کریے فیلڈ مارشل عاصم منیر نال سعودی چیف آف جنرل سٹاف دی ملاقات ہوئی اے۔ I S P R دے مطابق دفاعی تے سیکیورٹی تعاون ہور مضبوط بنان اتے اتفاق کیتا گیا۔ ملاقات وچ دوواں ملکاں دے باہمی مفادات تے متعلق امور اتے گفتگو وی کیتی گئی۔ سعودی چیف نے آکھیا ریاض اسلام آباد نال مضبوط تعلقات نوں ہور اگے ودھانا چاہندا اے۔ جی ایچ کیو آمد اتے جنرل فیاض بن حمید الرویلی نے یادگار شہدا اتے پھلاں دی چادر چڑھائی۔ پاک فوج دے چاق و چوبند دستے نے انہاں نوں گارڈ آف آنر پیش کیتا۔ اپڈیٹ کر رہے ہاں، فیلڈ مارشل عاصم منیر نال سعودی چیف آف جنرل سٹاف دی ملاقات ہوئی۔ I S P R دے مطابق دفاعی تے سیکیورٹی تعاون ہور مضبوط بنان اتے اتفاق کیتا گیا۔ ملاقات وچ دوواں ملکاں دے باہمی مفادات دے متعلق امور تے گفتگو کیتی گئی۔ سعودی چیف نے آکھیا ریاض اسلام آباد نال مضبوط تعلقات نوں ہور اگے ودھانا چاہندا اے۔ جی ایچ کیو آمد اتے جنرل فیاض بن حمید الرویلی نے یادگار شہدا اتے پھلاں دی چادر چڑھائی۔ پاک فوج دے چاق و چوبند دستے نے انہاں نوں گارڈ آف آنر پیش کیتا۔ وڈی تے اہم خبر اے، فیلڈ مارشل عاصم منیر نال سعودی چیف آف جنرل سٹاف دی ملاقات ہوئی اے۔ I S P R دے مطابق دفاعی تے سیکیورٹی تعاون ہور مضبوط بنان اتے اتفاق کیتا گیا۔ ملاقات وچ دوواں ملکاں دے باہمی مفادات دے متعلق امور تے وی گل بات کیتی گئی۔ سعودی چیف نے آکھیا ریاض اسلام آباد نال مضبوط تعلقات نوں ہور اگے ودھانا چاہندا اے۔ جی ایچ کیو آمد اتے جنرل فیاض بن حمید الرویلی نے یادگار شہدا اتے پھلاں دی چادر چڑھائی۔ پاک فوج دے چاق و چوبند دستے نے انہاں نوں گارڈ آف آنر پیش کیتا۔